من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، اور دل ایسا لگایا جینے میں کہ مرنے
کو مسلمان بھول گئے، اغیار کا جادو چل بھی چکا، ہم ایک تماشا بن بھی چکے، آپس میں تو لڑنا ہمیں یاد رہا، دشمن سے ٹکرانا بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، ان دی خاص مہربانی اور خاص کرم و فضل دے نال ایک دفعہ پھر ماہ سیام اور ماہ قیام ساری قسمت دے اندر آ گئے۔ دعا کرو اللہ تعالی اس ماہ مبارک دی کما حق ہو قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اسلام جو آج ساڈے تک پہنچ چکیا ہے، جس اسلام نو اسی محض کتابی شکل سمجھنے ہاں، جس اسلام نو اسی بس ایک فرضی چیز سمجھنے ہاں، نہ ہی اسی اسلام دے ارکان تو واقف ہاں، نہ ہی اسی اسلام دی صحیح تربیت تو واقف ہاں، نہ ہی سانو اس بات دا علم ہے کہ اسلام ساڈے تک پہنچیا کس طریقے دے نال ہے۔ الا ماشاء اللہ بہت ہی کم ایسے افراد ہون گے جنہ دے اندر یہ فکر موجود ہے اور وہ کوشش کرتے ہیں کہ سانو علم ہوئے کہ اسلام ساڈے تک آیا کس طریقے نال۔ اگر اج صحیح معنی دے اندر میرے کو تسی پوچھو تو میں تہانوں یہ دساں گا کہ اسلام ساڈے تک پہنچیے انج سمجھ لو کہ جویں ساڈیاں نہراں دے اندر پانی ہیں، ایویں خون دیاں ندیاں بہہ چکیاں، پھر ساڈے تک اسلام پہنچیا۔ قتل و غارت، اسلام واسطے جاناں کٹائیاں گئیاں، گردناں تے تلواراں چلائیاں گئیاں، بچے یتیم ہوئے، بیویاں بیوہ ہو گئیاں، بہناں دے سراں تو آنچل اتر گئے۔ اسلام دی تاریخ تے بڑی پرانی تاریخ ہے۔ تسی اپنے ملک پاکستان دی تاریخ تے ہی غور کر لو، جڑی تاریخ اتنی پرانی کوئی نہیں، اس تاریخ واسطے بھی اتنا خون بہایا گیا، اتنا خون بہایا گیا، حالانکہ ایک ملک پاکستان دی تاریخ ہے تو اسلام دی تاریخ پوری کائنات دی تاریخ ہے۔ اندازہ کرو اس تاریخ واسطے کتنا خون بہایا گیا ہوئے گا۔ لیکن کاش میری امت دے، میرے انہاں جواناں دے دلاں دے اندر تڑپ پیدا ہو جائے کہ اسلام دی تاریخ دے اوراق نو پلٹن
اور پھر مطالعہ کرن تے انہاں نوں پتہ چلے کہ اسلام ساڈے تک پہنچیا کس طریقے دے نال ہے. کتنیاں جاناں، کتنیاں لاشاں اور کتنے جناب میتاں تے کتنے غزوات دا سامنا کرن تو بعد اج دین ساڈے کول پہنچیا. سانو دین دی قدر اس واسطے کوئی نہیں، سانو تے بنیا بنایا گلدستہ ساڈے ہتھاں دے اندر آ گیا. جدو دل کر دے اس گلدستے دے پھلاں نو چک کے بگاڑ کے سٹ دینے ہاں. کدی نماز دا پھل انہوں پکڑ کے تباہ کر دیتا جاندے، کدی میرے پیغمبر دی اتباع و پیروی دا پھول ہے انہوں پکڑ کر کے مچل دیتا جاندے، کدی اللہ رب العزت دی وحدانیت اور توحید دا پھول ہے جنہوں اسی کدی کس قبر تے سٹنے ہاں، کدی کس قبر تے سٹنے ہاں، کدی کس مزار تے جا کر کے اللہ دے اس دین دا مذاق اڑا رہے ہیں. آئیے آج درد دل لے کر کے بیٹھیے اور آج میں او خون تہاڈے سامنے رکھنا چاہنا، آج میں او قطرات تہانوں دکھانا چاہنا، آج میں او خون نال پھڑے ہوئے آنچل تہاڈے سامنے رکھنا چاہنا کہ جنہ اسلام واسطے اپنے دوپٹے خون نال بھرے، جنہ عورتاں اسلام دی خاطر اپنے من اندر تکالیف دا سامنا کیتا. آئیے میری ماں بہن بھی توجہ کرے، میرا جوان بھی توجہ کرے، میرا بزرگ بھی توجہ کرے، اور پھر آخر تے فیصلہ کریں گے کہ اے اسلام واسطے انہاں کی کچھ کیتا، اج اسی انہاں دے خون دی قیمت کنی کو ادا کیتی ہے، کنہ کو اس خون نو سرایا ہے اور کنی کو اس خون دی قدر ہے ساڈے اندر. اللہ اکبر اللہ. آئیے توجہ کیجئے، غور کیجئے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام بے درود محبت نل پڑھیا کرو. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا قرآن بیان کر رہے. اللہ فرما دینے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ. اللہ اکبر. اللہ اللہ دا قرآن بیان کر رہے. فرمایا ان اللہ اشترى من المؤمنین، کائنات دے رب نے ایک بے کیتی ہے، آسمان دے پروردگار نے ایک جناب اللہ اکبر سودا طے کر لے مسلمان دے نال. اے کائنات دے اعمال کا تو کنج دا سودا فرمائے. اللہ فرما دینے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم. فرمایا میں اپنے مومن بندیاں بے کیتی ہے، اشترا کیتا ہے، سودا کیتا ہے، تے سودا بھی کوئی چھوٹا نہیں کیتا. اللہ کنج دا سودا تو فرمائے. فرمایا میں اپنے مومن بندیاں نو کہہ دیتا ہے مینوں جانا دے دیو تے میرے کولو جنت للبو. جانا مینوں دے دیو تے جنت میرے کولو للبو. اپنی گردناں تے تلواراں تسی چلوا لو دین دی خاطر
خاطر جنت دیاں حوراں میں دیواں گا تہانوں اللہ دے دین دی خاطر اپنے جسم چو خون جناب نکلواؤ تے قطرات نال زمین رنگین تسی کر دیو تے جنت الفردوس دا مالک میں تہانوں بنا دیواں گا اللہ اکبر اللہ اور فرمایا اپنا مال بھی میرے رستے دے اندر قربان کرو اس مال دے بدلے بھی میں تانوں جنت عطا کر دیواں گا اور فرمایا اے وعدہ جھوٹا وعدہ نہیں اے وعدہ سچا وعدہ ہے اور اس وعدے دا ذکر اسی تورات اندر بھی فرمائے اس وعدے دا ذکر اسی انجیل اندر بھی فرمائے اور اس وعدے دا ذکر اسی دوبارہ قرآن اندر بھی فرما دے پے آؤ پتہ لگاؤ آسمانہ دے رب نے موسیٰ پیغمبر دی قوم نل بھی ایک ہی وعدہ کیتا عیسیٰ پیغمبر دی قوم نل بھی کائنات دے رب نے ایک ہی وعدہ کیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے نل بھی کائنات دے رب نے ایک ہی وعدہ فرمایا ہے اور میرے پیغمبر دے صحابیاں اسلام دے شیرات تے شہینات تے شہباداں اپنا تن من کٹا کر کے اسلام دے بوٹے نو اپنا خون پلایا ہے اپنے بچیاں دیاں سسکیاں پلائیاں نے اپنیاں بیبیاں دا رونا تے آخوزاری پیش کیتی ہے اسلام دے صدرخت نو پروان چڑھان واسطے ایک اور مقام سننا اللہ دے قرآن دا اللہ فرماتے نے ام خسبتم من تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء اللہ اکبر اللہ توجہ کرنا خبرات تیزی وکارے اللہ فرما دینا پاکستان اندر رہن والے لوگاں ام خسبتم من تدخلوا الجنہ کیا انہاں لوگ اپنے دل دے اندر ایک گمان کر لیا ہے کہ جنتا کائنات دا رب انجی عطا کر چھڑے گا بلال جنت دے اندر جاوے تے مارا کھا کر کے تو جنت دے اندر جامے تے سود کھا کر کے سنہرا جنت دے اندر جاوے تے اپنی آنکھاں دے موتی روڑ کے آج دی عورت جنت دے اندر جاوے تے پردے دا مذاق اڑا کر کے اللہ اکبر ابو ہریرہ جنت دے اندر جاوے بھوک دیاں غشیاں برداشت کر کے تو جنت دے اندر جامے لوکاں دے حق تے ڈاکا مار کے اللہ فرما دے نے کیا تسی گمان کر لیا ہے کہ جنت انجی لب جائے گی اللہ اکبر ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم کیا تہاڈے تک پہلے لوگاں دیاں مثالاں نہیں پہنچیاں توجہ کرنا خبرات تیزی وکارے بخاری شریف اندر روایت آندی ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ شریف دنل کعبۃ اللہ دنل اللہ دے پاکیزہ تے پاک گھر دنل میرے پیغمبر نے اپنی کملی دنل انج کر کے دوڑا کر کے اپنی کملی نو انج کٹھا کر کے میرے پیغمبر نے ان دا تکیہ بنائے اور میرے محبوب بیت اللہ دی دیوار نل ٹیک لگا کر کے بیٹھے نے کیسا او پیارا منظر ہوئے گا ایک کائنات دے مالکا میں تیرا گناہگار بندہ تیرے دربار اندر دعا پیا کر دائی اللہ او بیلا چھیتی لے کر کے آؤ جنیاں کر کے بیٹھے نے اللہ میرے سمیت سن ساریاں نو مکے تے مدینے دیاں بار بار زیارتہ نصیب فرما اللہ میرے پیغمبر ٹیک لگا کر کے بیٹھے نے حضرت خباب بن ارت رضی اللہ تعالی عنہ آگے نے
अर्ज़ां करदे ने महबूबा दुख वेखे नहीं जांदे, सिसकियां सुनियां नहीं जांदियां, मक्के वालियां दे जुल्म बर्दाश्त नहीं कीते जांदे। मेरे पैगंबर दा चेहरा सुर्ख हो गया है। मेरे आका टेक हटा करके सीधे हो करके बैठ गए। मेरे आका फरमाते ने खुबैब एडी जल्दी खुबाब तो दिल छड़ गया है, क्या तेनू पहले लोगों का नहीं पता? महबूबा मैनू ते नहीं पता। मेरे आका फरमाते ने जेड़े तुहाडे तो पहले लोग गुजर गए ने उन्होंने अल्लाह दे दीन दे खातर इन्नियां मारा दित्तियां गईयां, इस्लाम दी सर बुलंदी दी खातर उन्हें इतने को दुख बर्दाश्त कीते ने। मेरे आका फरमाते ने लोहे दियां कंगियां बनाईयां गईयां, तवज्जो करना अज तेरी तारीख अंदर शायद इतना जुल्म किसी ने ना कीता होवे। मेरे आका फरमाते ने लोहे दियां कंगियां तैयार कीतियां गईयां और उन्हां लोकां दे जिस्मां दे अंदर इंज मास दे अंदर व्यवस्थ कर दित्तियां गईयां और फिर वो कंगियां एडे जोर नाल चलाईयां गईयां कि उन्हां दा गोश्त हड्डियां तो अलग कर दिता गया। गोश्त अलग हो गया ते हड्डियां अलग हो गईयां, लेकिन फिर भी उन्हां अल्लाह दे दीन ते आंच नहीं आन दिती। अल्लाहु अकबर अल्लाह। मेरे महबूब फरमाते ने कई इंज दे लोग भी इस्लाम दी तारीख अंदर गुजरे ने। मेरे पैगंबर ने फरमाया आरा ले आंदा गया और आरा लिया करके उन्हां दे सर दे दरमियान अंदर रख दिता गया और आरे नाल उन्हां दा सारा जिस्म चीर के दो टुकड़े कर दिता गया। ने लोहे दियां कंगियां बनाईयां गईयां, तवज्जो करना अज तेरी तारीख अंदर शायद इतना जुल्म किसी ने ना कीता होवे। मेरे आका फरमाते ने लोहे दियां कंगियां तैयार कीतियां गईयां और उन्हां लोकां दे जिस्मां दे अंदर इंज मास दे अंदर व्यवस्थ कर दित्तियां गईयां और फिर वो कंगियां एडे जोर नाल चलाईयां गईयां कि उन्हां दा गोश्त हड्डियां तो अलग कर दिता गया। गोश्त अलग हो गया ते हड्डियां अलग हो गईयां, लेकिन फिर भी उन्हां अल्लाह दे दीन ते आंच नहीं आन दिती। अल्लाहु अकबर अल्लाह। मेरे महबूब फरमाते ने कई इंज दे लोग भी इस्लाम दी तारीख अंदर गुजरे ने। मेरे पैगंबर ने फरमाया आरा ले आंदा गया और आरा लिया करके उन्हां दे सर दे दरमियान अंदर रख दिता गया और आरे नाल उन्हां दा सारा जिस्म चीर के दो टुकड़े कर दिता गया। जिस्म दो टुकड़े करवा लिया पर रब दे दीन ते आंच नहीं आन दिती। इस्लाम दा झंडा बुलंद कीता, इस्लाम दी बुलंदी वास्ते अपना तन मन धन कुर्बान कर छड़िया। अल्लाहु अकबर अल्लाह। तवज्जो करना खदरा तेजी वकार है। जदों मेरे पैगंबर दे सहाबा दियां दास्ताना सुनिया ने फिर अल्लाह ने मेरे पैगंबर दे सहाबा दा ईमान एडा को पक्का कर छड़िया है, एडा को मजबूत कर छड़िया है। अल्लाहु अकबर। मारा पैरियां ने पर रब दे दीन ते आंच नहीं आई। अल्लाहु अकबर अल्लाह। ओ यार पैगंबर दे सहाबा दी गल ते मैं बात अंदर करांगा। आ मैं तेनू अपने पैगंबर दा दुख सुनावा। मेरे पैगंबर ने अल्लाह दी दीन दी खातर कितनियां कुर्बानियां पेश कीतियां ने। मेरे आका जी एक दिन फरमाते ने फरमाया मेरी उम्मत दे लोगो कयामत दियां कंधां तक जदों भी तुहाडे ते कोई दुख आवे ते उदों मेरा दुख याद कर लिया जे तुहानू अपना दुख उंजी भुल जाएगा। अल्लाहु अकबर अल्लाह। हदीस पाक आंदी है बुखारी दे अंदर मेरे पैगंबर बैतुल्लाह दे अंदर नमाज दा पढ़दे ने। उकबा बिन अबी मुईत नामी लामती बंदा गया इंज इन्हें खत अंदर एक साफा ते पटका पकड़िया होया है। मेरे पैगंबर दे पिछों जा करके गर्दन दे अंदर
ڈال دیتا اور انہوں وٹ چاڑی جاری ہے فوضع ثوبہ فی عنقہ فخنقہ خنقا شدیدا ہنج وٹ چاڑی جاری آئے ہنج جناب انہوں گوڑ کی جاری آئے اتنا کو نو تنگ کر دیتا اتنا کو نو شدید کر دیتا کہ میرے پیغمبر دا گلا انج کر کے کٹیا گیا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں دوروں دوڑ کر کے آیا میں اپنے پیغمبر دا مکھڑا دیکھیا میرے آقا دیاں آنکھاں تو آنسو پہ نکل دینے کہ میرے پیغمبر دیاں آنکھاں لال سرخ ہو چکیاں نے اللہ اکبر اللہ نہ جلدی نہ لا کر کے اس ظالم نو تکا دیتا پراں کیتا نال میں آکھیا اتقتلون رجلا ان یقول ربی اللہ اتقتلون رجلا ان یقول ربی اللہ کیا تسی اس بندے نو ختم کر دینا چاہتے ہو کیا تسی اس بندے نو سب ہستی تو مٹا دینا چاہتے ہو جڑا کہندا ہے میرا مالک کلا اللہ ہے میرا رازق کلا اللہ ہے میرا مالک کلا اللہ ہے کیا تسی اس بندے نو دنیا تو مکا چھڈو گے کیا تسی اس بندے دا نام دنیا تو ختم کر چھڈو گے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے حضرت ابو بکر دنج کر کے کندھے تے ہاتھ ماریا فرمایا کوئی گل نہیں ابو بکر کوئی گل نہیں اپنے تو پہلا جڑے لوگ گزر گئے نے انہاں نو تے اللہ دے دین واسطے بڑا ہی ستایا گیا دے اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دے زی وقار سیانے کہندے نے پتہ اونوں لگدے جندے نال بیتیاں ہون دکھ اونوں ہوندے جندے تے گزریاں کھون تیرا دین واسطے لگیا کچھ نہیں تیرا دین واسطے گیا کچھ نہیں نہ تیرا بچہ رویا دین واسطے نہ تیری بیوی بیوہ کھوئی دین واسطے نہ ایک ڈنگ دا فاقہ برداشت کرنا پیا تینو دین واسطے وہ تائیں تے تو دین دا مذاق اڑانا ہے تائیں تے تینو دین والے چنگے نہیں لگتے تائیں تے تو پردے دا مذاق اڑانا ہے تائیں تے تیرے گھر اندر صبح تو لگ کے شام تک کجریاں نچ دیاں نے تائیں تے تو قرآن دی تلاوت نہیں کرتا رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا اگر تیرا دین واسطے کچھ لگیا ہوندا تے تینو دین دی قدر منزلت دا پتہ ہوندا میں تینو دساں دل لے کر کے بے درد والا اپنے دل تو خیال نکال کر کے بیٹھ شیطان والا میں تینو دساں اسلام دی خاطر اسلام دے شہزادیاں کنا کچھ برداشت کیتا ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اسلام دا ابتدائی دور حضرت سی وقار اے اودو دی گل پیا کرنا وا جدو اے گل کہنا کہ اللہ ایک اپنے آپ نو پھندے تے ڈالن دے مترادف ہے کوئی کہہ دے دے صحیح لات کچھ نہیں کر سکتا مکے دے کفار نو قتل کرن تک جاندے نے اللہ ایک پورا گھر دا کھارے اج تو کہنے مولانا اسلام دی گل بھی تے ٹھیک ہے دین دی گل بھی تے ٹھیک ہے پر کی کرا میرے تیاں پتر نہیں مندے میری بدادری نہیں مندی میرا کنبہ تے قبیلہ نہیں مندا جا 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 لے جا اپنے خاندان نو یہ جدا خاندان اسلام نو نہیں چاہیدا میں تین اسلام دا خاندان وخاواں میں مکہ مکرمہ دے اندر ایک چھوٹا جہا خاندان ہے ایک چھوٹا جہا گھر ہے ایک چھوٹا جہا گھرانہ ہے جان دو نو کی کیا جاندا ہے اس خاندان تے اس گھر والیاں نو آل یاسر کیا جاندا ہے آل یاسر ایک عمار اللہ ایک سمیہ اللہ اکبر تین افراد نے ایک باپ ہے ایک ماں ہے ایک بیٹا ہے تین اسلام قبول کر لیا ہے غربت دی حالت نہ پوچھن دیئے ایک ڈنگ دا کھان نو لب جاندا ہے دوسرے ڈنگ دا بھوکے
بھکھیاں گزارا کرنا پیندا ہے، غلامی دی زندگی بسر پہ کردے نے، مکے دے چودھریاں دا پانی پھر کے گزارا ہوندا پیا ہے، مکے دے چودھریاں دیاں بکریاں چرا کر کے حالے یاسر اپنا ڈنگ پہ پال دے نے، لیکن اج اعلان کر دیتا ہے، اج کہہ دیتا ہے اللہ تو علاوہ الہ کوئی نہیں، جان چلی جائے گی، اسلام نال غداری نہیں کیتی جائے گی۔ ابو جال دے ساتھی رل گئے نے، اج گھر اندر داخل ہو گئے، نہ پردہ ویکھیا تے نہ گھر ویکھیا، اندر گھر اندر مارنا شروع کر دیتا، ایک پاسے باپ مارا کھاندا پیا ہے۔ میں اج دی ماں نو پوچھنا چاہواں گا، کیا تیرے اندر اتنا دل موجود ہے کہ تو اپنی آنکھاں دے سامنے اپنے بیٹے نو مارا کھاندا ویکھ لوے؟ کیا تیرے اندر اتنا جگرا موجود ہے کہ تو اپنے خامد نو اپنی آنکھاں دے سامنے لوکاں دے ظلم دا شکار ویکھ لوے؟ لیکن قربان جاواں میں بی بی سمیہ تو، جن نے اپنی آنکھاں دے سامنے اپنے بے بس خامد نو بھی دیکھیا ہے، اپنے بے بس بیٹے نو بھی دیکھیا ہے۔ میرے پیغمبر باہروں دروازے تو گزرے نے، اندر آل یاسر روندے پے نے، میرے پیغمبر فرماتے نے اس بیرو یا آل یاسر فإن موعدکم الجنہ فإن موعدکم الجنہ۔ اے یاسر دے گھر والیو صبر کرو، میں محمد وعدہ پیا کرنا رب نے تواڈے واسطے جنت واجب کر چھڈی ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرت سی وقار حضرت یاسر انہاں کو ماریا گیا، انہاں کو ماریا گیا۔ حضرت یاسر مارا کھاندے کھاندے مارا کھاندے کھاندے شہید ہو گئے نے۔ اللہ اکبر، ابو جہل ظالم کہندا ہے ایک گل سن سمجھا، ہن تے تیرا خاوند بھی دنیا چھڈ کر کے چلا گیا ہے، مارا کھاندا کھاندا چلا گیا ہے۔ ایک پاسے حضرت عمار لیٹے نے، ایک پاسے سیدہ سمیہ لیٹیاں نے۔ کاش اج میری بہن دی اندر کدی اتنا جگرا پیدا ہو جائے کہ سمیہ دی داستان نو پڑھیا ہووے۔ اللہ اکبر، اللہ ادھر بیٹے دے سینے تے پیر رکھ کے ظالم ابو جہل کہندا ہے لا نترکوکا لا نترکوکا حتی تسب محمد، لا نترکوکا حتی تسب محمد۔ اے عمار، جنی دیر تک تو محمد نو گاڑی نہیں کڈے گا میں تینو کدی نہیں چھڈاں گا۔ گاڑی کڈ محمد نو، برا کہہ محمد نو، گاڑی کڈ محمد نو، میں تاں تینو چھڈاں گا۔ سیدہ سمیہ نو آکھیا جاندے نہیں چھڈیا جائے گا، لا نترکو کی تینو معاف نہیں کیتا جائے گا، تینو چھڈیا نہیں جائے گا۔ تسب محمدن، گالی کڈ محمد نو، گالی کڈ محمد نو صلی اللہ علیہ وسلم۔ سیدہ سمیہ مارا کھاندیاں نے، کھا کھا کر کے برا حال ہو گئے مارا دنل۔ اللہ اکبر، اللہ آخر ظالم تے لعنتی ابو جہل نے ہج کر کے زور نل زیر ناف نیزہ ماری آئے، سیدہ سمیہ نو دو ٹکڑے کر کے زمین تے سٹ دیتا گیا ہے۔ وہ میری بہن، آج تینو اسلام دی پہلی شہیدہ کیوں پل گئی؟ آج تینو کیوں یاد رہ گئیاں کجریاں؟ آج تینو کیوں یاد رہ گیا مجرا؟ آج تینو کیوں یاد رہ گیا سر تو دوپٹہ اتارنا؟ کیوں تینو یاد رہ گیا میک اپ؟ دنیا دے یورپ دے کتیاں دا ہر تینو رسم و رواج یاد دے، تینو سمیہ دا ظلم یاد کیوں نہیں؟ کیوں نہیں یاد تینو سمیہ دا ظلم؟ ہاں ہاں تینو پتہ ہوندا تے تاں تینو تے بڑیا بنایا دین لب گیا، تا تو پردہ اپنے سر تو اتار کے مذاق اڑانی ہے دین دا۔ جا جاؤ، رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وہ باپ بھی بغیرت ہے، وہ بیٹی بھی بغیرت ہے جڑی بے پردہ بازار اندر پھر دیئے، وہ گھر بھی نام دیا دا جس گھر اندر کیبل دا کنیکشن ہے، وہ عورت بھی بغیرت ہے جس گھر اندر کیبل چل دیئے۔ تین اسلام دا پتہ کی ہے؟ سوائے مذاق اڑام تو تینوں کی پتہ اسلام دا؟ سمیہ دے ٹکڑے ہو گئے، جان دیتی ہے سمیہ نے، خون نکلے سمیہ دا،
اج بھی عرب دے پہاڑ گواہ نے اس بات دے جنہ پہاڑاں تے سمیہ نے اپنے خون دے قطرات گرائے نے. پوچھ جا کر کے سمیہ کڑو اسلام دی قدر کیا ہے؟ تینوں کی پتہ اسلام دی قدر دا؟ اللہ اکبر اللہ. توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا درا. میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. توجہ کرنا خطرات تیزی وقار. اسلام دی تاریخ اندر عورتاں دی صف وچوں سب تو پہلی شہیدہ جن اسلام دی خاطر اپنا خون بہا چھڑیا ہے، جن اسلام دی خاطر اپنے جسم دی قربانی پیش کر دیتی ہے. سونیا مرد دا مرنا ہور گل ہے، عورت دا اپنے جسم تے تکلیف برداشت کرنا ہور گل ہویا کر دیے. اسلام دی پہلی شہیدہ، اسلام دی پہلی خاتون نے جنہیں اللہ دے دین دی خاطر، اسلام دی سر بلندی دی خاطر مکے دیاں پہاڑیاں تے اپنی جان دے دیتی ہے. اللہ اکبر اللہ. میری بہن کیوں نہیں تینوں سمیہ یاد آندی؟ میری بہن کیوں نہیں تینوں سمیہ دی قربانی یاد آندی؟ اج تینوں قطرات خون دے کیوں بھل گئے سمیہ دے؟ اج سمیہ دے ٹکڑے خونا تینوں کیوں بھل گیا ہے؟ اللہ اکبر. توجہ کرنا. ایک اسلام دی عورت سمیہ ہے، ایک میرے سامنے اسلام دی تاریخ دی اور شہزادی ہے جنہیں اپنا تن من دن اللہ دے دین واسطے لٹایا ہے. انہاں دا نام سیدہ زنیرہ رضی اللہ تعالی عنہا. میرے پیغمبر دا کلمہ پڑھ لین تو بعد مشرکین مکہ نے انہاں کو ستایا، انہاں کو ماریا، انہاں کو پریشان کیتا اور آکھیا ساڈے بتاں نو چنگا آکھ، نبی کریم نو برا آکھ معاذ اللہ، تاں تینوں چھڈیا جائے گا. فرمادیاں نے جان جا سکدی ہے پر اللہ دے دین تے آنچ نہیں آ سکدی. جسم کٹوایا جا سکدے پر رب دے دین تے آنچ نہیں دتی جا سکدی. ظالماں نے ایڈی دردناک سزا دیتی ہے، شاید اج تک تیرے کنا نے کسی عورت نے اتنا بڑا ظلم نہ سنیا کھوے. لوہے دیاں سلاخاں گرم کر دتیاں گئیاں نے، لوہے دیاں سلاخاں نو گرم کر کے سیدہ سمیہ دیاں اکھاں دے اندر داخل کر دیتا گیا ہے. اللہ اکبر اللہ. سیدہ سمیہ دیاں اکھاں دا نور جلا دیتا گیا ہے، سلاخاں دی نظر کر دیتا گیا ہے. اج اسلام دی تاریخ اندر میں پوچھنا چاہنا وا، سمیہ دیاں اکھاں گئیاں تے اسلام دی خاطر اج دی عورت دی اکھ وچوں اسلام دی غیرت نکل گئی. اج دی عورت دی اکھ وچوں اسلام دی قدر نکل گئی. اج دی عورت دی اکھ وچوں اسلام دا وقار نکل گیا تے بے غیرتی اکھاں دے اندر آ گئی، شیطانیت اکھاں دے اندر آ گئی، کمدی فوش اکھاں دے اندر آ گئی، بے غیرتی اکھاں دے اندر آ گئی. اللہ اکبر اللہ. کاش تینوں پتہ ہوندا سمیہ دیاں زنیرہ دیاں او دوواں اکھاں دا جڑیاں نے اللہ دے دین دی خاطر قربان کر دتیاں نے، جڑیاں نے اسلام دی سر بلندی دی خاطر قربان کر چھڈیاں نے. اللہ اکبر اللہ. ایویں تے نہیں اللہ دا قرآن بیان کردا، فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن. اللہ اکبر اللہ. توجہ کرنا
حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ احد دا میدان سج چکیا احد دا میدان اللہ اکبر اللہ بخاری شریف کتاب المغازی اٹھا کر کے دیکھ لے اللہ تینوں موقع دے دے تے کدی سنیا مطالعہ کریا کر اسلام دے شہداء دا جنہ اسلام دی خاطر اپنا تن من دن قربان کر دیتا ہے آج تیرے میڈیا تے کرسیاں تے او چڑھ کے بیٹھ گئے جنہاں اسلام دے ہیروਆਂ دا پتہ تک نہیں آج قبراں دے پٹھو تے مجاور بن کے بیٹھ گئے جنہاں نو دین دی غرض و غایت دا پتہ کوئی نہیں آج تیریاں کرسیاں مل کے او بیٹھ گئے جنہاں نو دین دینا دینا کوئی نہیں اللہ اکبر بار تے انگریزاں دے چمچے تے انہاں دی پیداوار آج تیرے تے مسلط کر دیتی گئی ہے تائیں تے تینوں دین دے ہیروਆਂ دا پتہ کوئی نہیں انڈیا دے کنجراں تے کتیاں دے تینوں نا تینوں بھی یاد ہے تیری 8 سالہ بیٹی نو بھی یاد جن جوانی چڑھنا ہے وہ جوانی چڑھ دیاں نال زبان چو سیدہ سیدنا حضرت حمزہ دا نام نہیں لیندی انڈیا دے کنجر دا نام لیندی ہے ہائے تیری جوانی چڑھ دی بیٹے نو نا یاد دیتے گلوکاراں تے کنجراں تے بغیر تاندے انہوں یاد کوئی نہیں سیدہ سمیہ دا ظلم انہوں یاد کوئی نہیں سیدہ فاطمہ دا رونا اپنے بابے دے غم دی خاطر اللہ اکبر کدوں ہوئے گا او دو ہوئے گا جدو ایتھوں اثر لے کر کے تو اٹھیں گا ایتھوں جمعہ پڑھ کے تو جائیں گا گھر جا کر کے کیبل دا کلا کما تو کریں گا او دو ہوئے گا جدو تو گھر جا کر کے یورپ دے کتیاں دا گند اپنے کروں بار کڈیں گا میں کہتا بیان کرا خاک فیادہ نہیں میرے بیان کرم دا جے تو سن کے تے صفاں تے سٹ کر کے چلے جانے اس جمعے آئے تے اگلے جمعے نہ بھی میں نو کوئی نہیں ضرورت تیری جے تو سن کے تے سٹ کر کے جانا ہے اللہ دی قسم اٹھا کر کے کہنا میں ساری زندگی اس منبر تے کھلو کر کے بیان کرا اور ساری زندگی تو میرے سامنے بیٹھ کر کے سنے یہ تو میرے پیغمبر دی حدیث تے عمل نہیں کرنا تو پکا دشمن ہے تیرا میں تیرا دشمن آتے تو میرا دشمن ہے میرا کوئی تعلق نہیں تیرے نال تے نہ تو آیا کر تعلق صرف اس بندے دے نالے میرا بندہ پیغمبر دی سنت دا حیا کردا ہے اللہ دے دین دی قدر کردا ہے اللہ اکبر آپ تینوں دساں اسلام دی قدر کیجے اے دیکھے نہ ہدا میدان لگ گیا خضرات تیزی وقارے میرے پیغمبر دے صحابہ دے لاشے کٹے پھٹے پہنے کتے کیڑا صحابی کٹیا پیا ہے کتے کیڑا میرے پیغمبر دا صحابی ذبح ہویا پیا ہے کسے دا ہاتھ نظر آندے تے پورا جسم نظر نہیں آندا کسے صحابی دی گردن نہیں تھے تے جسم پر لے پاسے پیا ہے اللہ اکبر بخاری شریف اندر روایت آندی ہے حضرت جابر بن عبداللہ سب کون رضی اللہ تعالی عنہم میرے پیغمبر دے صحابی نے انہاں دے باپ دا نام عبداللہ ہے عبداللہ اللہ احد دے میدان اندر شہید ہو گئے نے لبدیاں حضرت عبداللہ دی لاش لب گئی ہے انج کر کے سامنے دے آندا گیا اللہ نک بھی کٹ دیتا ہے ظالما اللہ اکبر کان بھی کٹ دیتے نے ظالما مسلا کیتا گیا ہے شکل دی حالت بدل دیتی گئی ہے حضرت جابر فرماتے ہیں جے کپڑے دم دل بیٹ کر کے میرے بابے دی لاش میری آنکھاں دے سامنے لے آندی گئی ہے کہ میرا بابا دنیا تو چھڑ گیا تے پیچھے جوان تیاں کر اندر چھڑ گیا ہے ایک تی کر اندر جوان ہووے تے ماپیاں نو نیند نہیں آندی فرماتے نے میرے باپ دے سر تے قرضہ بھی بڑا زیادہ ہے جوان تیاں بھی کر اندر موجود نے دکھ بڑے مینوں اپنے بابے دے جاندا جنازے دا وقت ہو گیا میرے پیغمبر نے صفاں بند دیاں تے جنازہ پڑھان لگے میں آکھیا سونیا رک جایا جے مینوں ایک واری پھر اپنے بابے دا مکھڑا تے ویکھن دیو انج اگے بڑے نے اپنے بابے دے چہرے تے نظراں پائیاں ادا کیتیاں محبوبا
تانوں چنگا تے نہیں لگدا ہوئے گا، لیکن سونیا میں کی کراں، میرا بابا دنیا تو چلا گیا ہے، میں تے اپنی جوان بہناں دا سہارا بھی بنن دے قابل کوئی نہیں، میرے کول تے نہ پیسہ بھی کوئی نہیں کہ میں اپنے بابے دا قرض ہی اتار سکاں۔ محبوبہ بڑا دکھ ہوئے بابے دے دنیا تو جاندا۔ حضرت جابر کہندے اینی دیر گزری ہے نا، حضرت عبداللہ دی بہن آ گئی، یعنی میری پھوپھی آ گئی، انہیں کر کے جدوں اپنے بھائی دا چہرہ دیکھیا، لاش بدل دیتی گئی ہے، جسم دائے جوان تیاں دی کرم در موجود نے، دکھ بڑے مینوں اپنے دیر گزری ہے نا، حضرت عبداللہ دی بہن آ گئی، یعنی میری پھوپھی آ گئی، انہیں کر کے جدوں اپنے بھائی دا چہرہ دیکھیا، لاش بدل دیتی گئی ہے، جسم کٹ دیتا گیا ہے، کی قدر تیرے نزدیک ایک کان دی دس نہ مینوں، کی سمجھنے تو اسلام دے ہیروਆਂ دا جنہ احد دا سارا میدان رنگین کر چھڈیا ہے، اور مینوں رب کعبہ دی قسم ہے اج بھی جا کر کے ویکھ مدینہ منورہ دے اندر اج بھی احد پہاڑ تینوں سبق دیندے تے شہداء احد دا سبق دیندا ہے، اج بھی پورے مدینے دے اندر احد نظر پہ آندا ہے، مسجد نبوی چوں نکلدیاں نال نظر پیندی ہے احد پہاڑ تے، اللہ اج بھی احد پہاڑ دی رنگینی سانو سبق دیندی ہے، ایک ہی سبق دیندی ہے، امت محمدیہ دے لوگو یاد کرو شہداء احد نو جنہاں اپنی جاناں دے دتیاں نے لیکن اسلام تے آنچ نہیں آن دیتی۔ اللہ اکبر اللہ۔ اج میری پھوپھی حضرت جابر کندنے کے بڑی ہے تے جدوں پہلی نظر پائی ہے نا میرے جناب بابے تے اپنے بھائی تے نظر پاندیاں نال روکیا نہ گیا، چیخاں نکل گئیاں، سبب تے بندن ٹوٹ گئے، اکھاں اللہ اکبر آوازاں اونچیاں کھوئیاں، میری آقا فرماتے ہیں لما تبکی لما تبکی لما تبکی، او کیوں پئی رونی ہے، کس واسطے آنسو پئی بہانی ہے، میں نے ذات دی قسم جن دے قبضہ قدرت اندر میں محمد دی جانے، اللہ اکبر، ما زالت الملائکۃ تذلہ باجنحتها، ما زالت الملائکۃ تذلہ باجنحتها، اللہ اکبر، اللہ والی کیوں ہنجو پئی بخانی ہے، اپنی آنکھاں دی آنسو صاف کر لے، میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا اس وقت بھی تیرے پائی دے تے اللہ دے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کیتا ہویا وے، اللہ اکبر، غم نہ کر، تو ذلہ باجنحتها، تو ذلہ باج بخاری دے اندر روایت موجود ہے، فرمایا غم نہ کر، پریشان نہ ہو، دکھ کرم دی لوڑ کوئی نہیں، اج بھی تیرے پائی تے سایہ کیتا فرشتیاں اپنے پراں دا، اللہ اکبر، اے نے او جن اسلام دی خاطر اپنی جان پیش کیتی ہے، تیاں دا نہیں سوچیا کہ کرم در جوان بیٹھیاں نے، قرضے دا نہیں سوچیا کہ سر تے نہ کر جائے، ایک اللہ دے دین دی بلندی دی خاطر اسلام نو سر بلند کرنے واسطے نکلے نے، لیکن اج تو ہے تو اسلام دا نام بھی بدنام کرنا ہے، اج تیرے ملک دے اندر کئی جدے بغیرت بھی موجود نے، جڑے ملکاں دے اندر پیسہ کمان واسطے جاندے نے اور اپنے بیزیاں تے جان بوجھ کے غیر مسلم لکھوا لیندے نے، اللہ صرف ٹچے دی قیمت تیرے نزدیک ہے، اسلام دی تے قدر ہی کوئی نہیں تیرے نزدیک ہے، اسلام دی قدر ہوندی تو در در تے جا کر کے تکے نہ کھاندا، اسلام دی قدر ہوندی تو قبراں تے جا کر کے سجدہ نہ کردا، اسلام دی قدر ہوندی تو اپنی شادیاں رسم ہنا نہ کرواندا، اسلام دی قدر ہوندی تو اپنے گھراں دے اندر کیبل دا گندا کنیکشن لا لگواندا، اگو دلیل پیش کر دینے مولانا خبراں سنن واسطے لگایا ہے، خبراں پہ سننیا او جا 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 تیریاں خبراں دا بہانہ ایتھے میرے کول چل سکدا ہے پر رب کول تیرا بہانہ نہیں چلے گا، اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے اپنی ساری زندگی یہود و نصارا دی مخالفت کیتی، میرے پیغمبر دے صحابہ مخالفت کیتی، حد تو اس پیغمبر دا امتی ہو کر کے یہود و نصارا دا طریقہ اپنے کارم در چلایا، تینو اسلام دی قدر دا پتہ کوئی نہیں، کاش تینو اسلام دی قدر دا پتہ چل جائے، اللہ توجہ کرنا، خدرات
زی وقار میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات زی وقار غور کر دے جانا دراؤ. اسلام دی تاریخ شہیداں نال پری پئی گئے. میں کیڑا کیڑا شہید تیریاں اکھاں دے سامنے لے کر کے آواں. اے دیکھنا ایک ہور شہید میرے پیغمبر دا ہے کہ جدا لنگڑا صحابی ایک لات تو صحیح طریقے نال چلیا بھی نہیں جاندا. ایندا نام ہے حضرت عمر بن جمور رضی اللہ تعالی. اللہ ہاتھ اندر گچھاں دا انگورا انج کر کے گچھا کھجوراں دا پکڑی آئے. ہجے جنگ شروع نہیں ہوئی. میرے پیغمبر نوں اڈا کر دین محبوبا اے گل تے دسو نا میں جنت اندر کنی دیر چ جا سکنا وا کنا کو وقت لگدا جنت دے اندر جان واسطے. میرے آقا فرماتے نے آؤ سامنے میدان اٹھ جا کر کے شہید تو ہو جاتے تو سیدھا جنت اندر چلا جائیں گا. حدیث اندر آندے کھجوراں دا گچھا ہاتھ اندر پکڑی آئے. زبان جو فرماتے نے جے کھجوراں کھاندا رہ گیا تے جنت جان تو لیٹ ہو جاواں گا. انج چک کے کھجوراں دا گچھا سٹیا تے میدان اندر گئے. اللہ اکبر. جاندے مالی میرے پیغمبر دا صحابی شہید ہو گیا ہے. صحابہ چکیا تاکہ چک کر کے واپس لے کر کے آن. اللہ اکبر. اٹھ تے بٹھایا گیا. اللہ اکبر. اٹھ کو ٹریا تک نہیں جاندا اتنا بدن ہے. میرے پیغمبر فرماتے نے پتہ کرو عمر بن جمور نے کوئی گھروں نکل گیا دعا کیتی ہوے. حتا کرتے ہیں محبوبا عمر بن جمور نے دعا کیتی ہے اللہ مینوں واپس گھر نہ لے کر کے آویں. اللہ میں واپس گھر نہیں آنا میں سیدھا جنت اندر جانا ہے. فرمایا اتار کے احد دے ٹیلیاں دے اندر دفن کر دیو عمر بن جمور نو. میرے آقا فرماتے نے میں آپ اپنی اکھاں نال ویکھے عمر بن جمور لنگڑاں دا رب دی جنت داخل ہو گیا وے. اللہ اکبر. اللہ اکبر. صحابی میرے پیغمبر دا اللہ اکبر. دا میں قربان جاواں جنہ اپنا تن من دن اللہ دے دین تو قربان کر چھڈیا ہے. اپنی جائیداد دا نذرانہ پیش کر دیتا ہے. حضرت حنظلہ غسیل الملائکہ دی ایک شہید میرے پیغمبر دا میرے محبوب دا اللہ رات شادی ہوئی گئے. رات شادی نہیں نویلی دلہن گھر اندر. ادھر میرے پیغمبر نے اعلان کر چھڈیا فرمایا آؤ لڑائی دا وقت ہو چکیاں نکلو نا. میرے پیغمبر دا صحابی ایڈے جذبے نہ نکلیا کہ غسل جنابت کرنا بھی یاد نہیں رہا. یاد نہیں رہا کہ میں غسل جنابت بھی کرنا ہے. انج میدان در نکلے دروازے تے سامنے بی بی کھڑی گئے. اللہ اکبر. میں قربان جاواں دو دیاں عورتاں تو بھی. اللہ اکبر. اج شادی نماز پڑھنا وہ گھنٹہ کر لیٹ جاؤ تے بی بی کہندی ہے کیڑی مجلس چ بیٹھ گیا سیں کیڑے سجنا کول جا کر کے بیٹھ گیا سیں ایڈا لیٹ گھر آیا ہے. وہ کہے گا مسیت اندر گیا سا. اگوں کہندی ہے تینوں مولوی چھڈ دے کوئی نہیں تیرا مولویاں نال کوئی بہت ہی واہ پہ گیا ہے. اللہ اکبر. اللہ ہدایت دے دیکھو جی عورت نو نئی نویلی دلہن ایک رات دی دہلیز اندر کھڑی گئے. اے میرے پیغمبر دا صحابی حضرت حنظلہ فرماتے نے اچھا اللہ والی میں پھر جاندا پیا میدان دے اندر ایک گل سننا تینوں غم تے بڑا کھوئے گا کہ میں جاندا پیا خجے کچھ دن تک نہیں گزارے. اگو کی کہندی ہے وہ کہندی ہے بے کرما والیا پریشان نہ ہو جا جا اللہ دے رستے دی اندر جے تو غازی بن کے واپس آیا تے ملاقات ہو جائے گی. جے تو شہید ہو گیا تے غم نہ کری میں حوض کوثر تے کھلوتی تیرا انتظار کراں گی. حوض کوثر تے کھلو کر کے میں تیرا انتظار کراں گی. اللہ میرے پیغمبر دا صحابی نکل آئے غسیل الملائکہ. اللہ حضرت حنظلہ نکلے نے ہنج جا کر کے میدان اندر جنگ ہوئی شہید ہو گئے. لاشا لبدا نہیں پیا پتہ نہیں کتھے چلا گیا. کچھ وقت تو بعد حضرت حنظلہ دا لاشا آیا ہے جسم تو پانی دے قطرات زمین تے گردے پے نے. میرے آقا فرماتے
نو پتا کرو وجہ کی ہے۔ حضرت حنظلہ صحابی ایک جسم تو پانی دے قطرات کس واسطے نے کرو پتا لگوایا، اطلاع ملیاں محبوبہ غسل جنابت نہیں سی کیتا میرے خامد نے۔ میرے پیغمبر فرماتے نے سنو میرے صحابیوں، اے صحابی کرو نکلیا تے غسل جنابت کرنا یاد نہیں رہا، ادھر شہید ہو گیا تے آسمان دے رب نے فرشتیاں دے ذریعے جنت اندروں غسل کروا چھڑے آوے۔ اللہ اکبر اللہ، یہ شہید اسلام دے جنہ دی تاریخ اج تک زندہ ہے، جڑے قبراں دے اندر چلے گئے لیکن اج 14-15 صدیاں بیٹن تو بعد بنگلہ گوگیرا دی سرزمین تے فقیر انہاں دا ذکر کردا پیا ہے۔ اج تو مر جاویں تے تیرا کوئی نام نہیں لیندا، اج دا جوان گلیاں دے اندر کتیاں دی طرح پھردا نظر آندا ہے، کوئی شراب دے نشے دے اندر، کوئی بھنگ دے نشے دے اندر، کوئی سگرٹاں دے نشے دے اندر، کوئی کیڑے نشے دے اندر، کوئی کیبل دی گندی لعنت تے بیٹھ کر کے، کوئی کیڑی گندی لعنت دے اندر بیٹھ کر کے، او جواناں اس تو بہتر سی تو ڈب کے مر جاتا، پر تو میرے پیغمبر دا امتی نہ کہلواندا۔ تو کہتا امتی ہے میرے پیغمبر دا؟ تیرے سامنے قبراں دا طواف کیتا جائے تینوں پئی رہے کنجریاں دی، تو تے کنجر ہے، تو میرے پیغمبر دا غلام کیویں ہو سکدا ہے؟ اللہ اکبر اللہ، اگر تینوں رب دے دین دی قدر ہوندی تے اج تو دین دا سوچدا۔ تیری اکھاں دے سامنے دین دا مذاق اڑایا گیا، میرے پیغمبر دے خاکے بنائے گئے تے تو اینا ہی نہ سوچیا کہ چل جنہ پیغمبر دے خاکے بنائے نے انہاں دے چہرے تے داڑھی کوئی نہیں تے میرے چہرے تے بھی داڑھی کوئی نہیں، اج اینا تو فرق کر لواں، گستاخ اندر تے غلام اندر اینا فرق تا پاواں نا۔ انہاں دے داڑھی کوئی نہیں تے میں پیغمبر دا غلام ہاں، میں ڈنمارک والے نال رلنا نہیں چاہتا، میں داڑھی رکھ لئی، کیتا اعلان نا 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 توبہ کر، یہ تے ہو ہی نہیں سکدا، کیوں تیرا دین واسطے لگیا کچھ نہیں، کاش تیرا دین واسطے کچھ خرچ ہویا ہوندا پھر تینوں دین دی قدر دا پتہ ہوندا۔ اللہ اکبر، توجہ کرنا، کنا دے لگیے آمد تینوں دسا، توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا دراؤں۔ احد میدان اندر میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ، کون حمزہ؟ میرے پیغمبر دا چچا حمزہ، اللہ اکبر اللہ، میں قربان جاواں، واشی بن خرب نامی بندہ یعنی کر کے لک کر کے کٹیلے دیو لے اپنا خربہ چکر لے کر کے بیٹھے، حضرت حمزہ ہوتی لڑائی اندر نکلے نے، میرے پیغمبر نے فرمایا چل حمزہ نکل کے بخانا، جنگ اندر جا کے بخانا، وہ سونیا یاد کاری دی گل یاد رکھ، میرے پیغمبر دی سیرت پڑھ کے دیکھنا، میدان بدر دا موقع آیا، کفر نے للکاریا لیاؤ اپنے بندے پیش کر لو لڑن واسطے، کہ میرے پیغمبر نے حضرت علی نو پیش کر دیتا۔ حضرت علی کون؟ میرے پیغمبر دا داماد ہے، وہ سونیا میرے پیغمبر نے بھی تے پتا سی کہ علی شہید ہو جاوے تے میری بیوی دا میری جناب بیٹی دا گھر اجڑ جائے گا، لیکن میرے پیغمبر نے اسلام واسطے پہلے اپنے گھر دا فرد پیش کیتا ہے۔ اللہ ایک طریقہ میرے پیغمبر دا، اللہ دے دین واسطے پہلے اپنا گھرانہ پیش کیتا، اور جان اسلام دی تاریخ دا پہلا شہید کیڑا ہے؟ اللہ حضرت سیدہ اللہ اکبر اللہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، انہاں دا بیٹا یعنی میرے پیغمبر دا بھی وہ بیٹا لگیا پہلے خامد دے وچوں سب تو پہلا اسلام دی تاریخ دا شہید ہے، تے میرے پیغمبر دا وہ بیٹا ہے جڑا پہلے خامد دے وچوں حضرت خدیجہ دا۔ اللہ اکبر، میرے پیغمبر نے اسلام دا مقابلہ کرنے واسطے آپ بھی نکلے اور اپنے عزیز و اقارب نو پہلے اگے کیتا، پہلے اپنا گھر پیش کیتا اسلام دی خاطر۔ ایتھے بھی خود میدان اندر میرے پیغمبر نے اپنا چچا بھیجیا، فرمایا چلو نہ حمزہ جا کر کے مقابلہ کرو نا۔
ادھر مقابلے دندر ایک کافر آیا، حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ نے ایکو بار اندر اس مشرک دا بیڑا کر دیتا، تباہ کر چھڑیا۔ اللہ اکبر، عام جنگ شروع ہو گئی ہے۔ واشی کہندا میں بالکل نشانے پہ بیٹھا سا، مینوں نبی دے کسے صحابی نال کوئی غرض نہیں سی، میرے ذہن لگایا گیا سی، جبیر بن مطعم نے لگایا سی، اگر تو حمزہ نو شہید کر دیں گا تے میں تینوں آزاد کر چھڈاں گا۔ فرماتے نے جی کر کے مینوں کسے صحابی نال کوئی تعلق نہیں سی، میں انج بیٹھا جدوں بالکل خضرت حمزہ میری آنکھاں دے سامنے آئے، میں اپنا چکر تے خربنج کر کے سٹ دیتا۔ حضرت حمزہ نو پتہ نہیں سی اس گل دا، کوئی سامنے آ کر کے بار کرے تے پھر تے مقابلہ کرن دا مزہ آندا ہے۔ فرماتے نے خربہ لگیا، سیدنا حضرت حمزہ زمین تے ٹھیری ہو گئے، ٹھیری خندیاں نال ہی دنیا چھڑ کر کے چلے گئے۔ کافراں میرے پیغمبر دے چچے نو چک لے آئے، چک کر کے لاشا سیر تے لے گئے نے، ہل جا کر کے نک بھی کٹیا، حضرت حمزہ دا جناب کن بھی کٹ دیتے نے، مسلا کر دیتے میرے پیغمبر دے پیارے چچے دا۔ اللہ اکبر، کچھ وقت تو بعد حضرت حمزہ دی لاش ملی ہے، انج کر کے جسم پاک مل آئے، میرے محبوب کے سامنے لے آندا گیا۔ حضرت سی وقار میرے پیغمبر نے پہلی نظر پائی تے اکھاں تو ہنجو ڈل آئے نے۔ میرے آقا فرماتے نے اللہ اج میرا دل کردا میں اپنے چچے نو قبرستان اندر دفن نہ کراں، میں سٹ دیواں جنگلاں دے اندر، جنگلاں دے درندے کھا جاون، ہر کل تیرے دربار اندر حمزہ دی گواہی دا وقت آوے تے درندے آ کر کے گواہی دیون کہ مشرکین مکہ نے میرے چچے تے کتنا ظلم کر چھڑیا ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر نے جو حضرت حمزہ دا سر چکیا اپنی پاک گودی اندر رکھ لیا ہے۔ میرے آقا فرماتے نے صحابیو گل سنو نا، میں اپنے باپ دا چہرہ اپنی اکھاں نال نہیں ویکھیا، میرے دنیا تے آن تو پہلا میرا بابا تیرا بکل چلیا گیا سی، لیکن لوگ مینوں کہندے سن حمزہ دا چہرہ تیرے باپ نال رلدا ہے۔ جدوں میں اپنے چچا حمزہ نوں ویکھ لیا کردا سی تے مینوں اپنے بابل دیاں پیاساں بجھ جایا کردیاں سن، لیکن جنہ ظالم میرے باپ دا چہرہ بھی میرے کو چھین لیا ہے۔ اتنا دکھ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جنازہ پڑھایا گیا، سیدنا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دا، میرے آقا فرماتے ہیں میرا حمزہ سید الشہداء ہے، شہیداں دا سردار میرا حمزہ۔ اللہ اکبر، جنہیں اسلام واسطے اپنا تن من دن قربان کر دیتا ہے، اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ واشی کہتا ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بڑا غم ہویا، اور مینوں پتہ بھی لگیا کہ نبی کریم اپنے چچے حمزہ دے شہید دا بڑا غم ہویا ہے۔ میں جا کر کے طائف دے اندر رہن لگ پیا، کچھ جناب جدوں مکہ فتح ہویا، مکہ طائف دے کچھ لوگ میرے پیغمبر دے کول آئے نے وفد اندر، نبی وفد اندر اپنے محبوب دے کول آ گیا۔ میرے پیغمبر تشریف فرمانے، میں ڈردا تے شرماندہ اپنے محبوب کے سامنے جا کر کے بیٹھا۔ میرے آقا نے میرے چہرے تے نظراں پائیاں، آقا فرماتے نے کتے واشی تے نہیں ہے تو؟ جی محبوبہ میں واشی ہاں، لبیک و سعدیک یا رسول اللہ۔ محبوبہ تو اکھاں تے پٹی سی، آزادی سی تے میرے کو ظلم ہویا، محبوبہ مینوں معاف کر دیو نا۔ میرے آقا فرماتے نے تو ہی میرے سونے چچے نو شہید کیتا ہے۔ جی محبوبہ میں شہید کیتا ہے۔ میرے آقا فرماتے نے واشی انج کر میرے تو اپنا چہرہ دور کر لے، جدوں میں تیرے چہرے تے نظراں پاؤنا تے مینوں اپنے چچے دا کٹیا پھٹیا لاشا یاد آ جاندا ہے، میرے چچے نے کیویں تڑپ تڑپ کر کے جان دیتی ہوئے گی۔ اللہ اکبر، پوچھ جا کر کے زنیرہ کولوں اسلام دی قدر کی ہے جنہیں اپنی آنکھاں دا نذرانہ پیش کیتا ہے، پوچھ جا کر کے سمیہ کولوں اسلام دی قدر کی ہے جنہیں تب دے کوڑیاں تے لیٹ لیٹ کر کی
اپنی جان پیش کر دیتی ہے. پوچھ جا کر کے حمزہ کولوں جنہیں احد دے پہاڑ دے سائے دے تھلے اپنی جان پیش کر دیتی ہے. پوچھ جا کر کے حضرت عبداللہ کولوں جنہیں اپنے جسم کو کٹوا کر کے اللہ دے دین دے بوٹے نو اپنا خون پلایا ہے. پوچھ جا کر کے میری مکی مدنی سرکار کو جندہ اسلام دی خاطر کلیاں درگے دند شہید کر دیتے گئے نے. پوچھ جا کر کے میرے محبوب کو جندے گلے جندر پٹکا پا کر کے ظالمہ پھا دیتے میرے پیغمبر نو. اور پوچھ جا کر کے اسلام دی قدر و قیمت میرے پیغمبر دے صحابیاں نو جنہاں اپنا تن من دھن اسلام واسطے قربان کر دیتا ہی. جا جا اج دے جمعے دندر فیصلہ کر کے جاؤ بنگلے والیا ہدا گرتوان والیا یا تے من قیامی تے اگلا جمعہ پڑھن واسطے نامی. جے تینوں اسلام نال پیارے تے اپنے گھراں دے وچوں کیبل تینوں کڈنی پوے گی. جے تینوں اسلام نال پیارے رسم حنا دا انکار تینوں کرنا پوے گا. جے تینوں اسلام نال پیارے پھر تینوں دین نال محبت کرنی پوے گی. جے تینوں اسلام نال پیارے ناروے دے کتیاں ورگا اپنا منہ بدل کر کے سنت نال اپنے چہرے نو سجانا پوے گا. مینوں پتہ لگے گا تے تو واقعی اسلام نال پیار کرنا ہے. جے تو انج دا پیار کرے گا تے تیرا کیا بات ہے پھر رب بھی تینوں قبول کرے گا. تے جے تو مننا نہیں تے عمل نہیں کرنا میرے بل نہ دیکھ میں گناہگار ہاں میں تیرے تو بھی زیادہ گناہگار ہاں میرے عیباں بل نہ دیکھ. لیکن اے دیکھ میں گل کنا شہزادیاں دی کردا پیاں واں کل رب نو تے تو نہیں کرے گا میں تا عمل نہیں سی کیتا بنیامین عمل نہیں سی کردا. میرے عمل تے تو اپنا عمل لے کر کے جائے گا تے تیرا عذر رب اگے نہیں چلے گا. رب تے پوچھے گا تے جو نے دین دسیا سی کہ نہیں دسیا. دین مننا پوے گا. دین مننے گا تے تو کامیاب ہے. کہ اللہ دے دین تے عمل نہیں کرے گا ساری زندگی جمعہ پڑھ تیرے جمعہ پڑھن دا کوئی فائدہ کوئی نہیں. کوئی فائدہ نہیں تیرا. جے تو پڑھ کے تے سن کے تے کتاباں بند کر کے تے گھر چ جا کر کے کتیاں تے کنجریاں ویکھنیاں نے جا جا پھر جا کر کیوں ویکھیا کر جمعہ نہ پڑھنا کر. آخر